ہن جاگ پو تساں اپنی نسلاں دے حق دا کرو آپ خیال ہن جاگ پو تساں اپنے خان وڈیراں تے کرو آپ سوال ہن جاگ پو ہاتھ بن کے عرض کرے دا ہائے وحید سیال ہن جاگ پو دوستو وقت تھوڑا ہے تو میں تو چس چمام ہاں ہن میں دعوت دیسا انشاءاللہ اسٹیج دے دعوت خطاب اسارے پرویدی شان پرویدی پروید خان سیکی دوست غریب دوست جناب سردار اسمیل خان بلوچ اندیامن کل پہلے کہ اساں پیار کرن دے آدی ہیں ہک پیار دے نال تا پیاری سے اسمیل خان اساں پیار کرن دے آدی ہیں ہک پیار دے نال تا پیاری سے تونے پار سمندروں پیار ملے اساں دھوں تھی تب دے پیار ہی سے تونے اساں صرف نفیس نہ یاری رکھ اساں یاد یاری سے تاڑی مرے تو میں دعوت دے سردار اسمیل خان بلوچ اور علاقے دے بزرگوں دوستوں بھراؤں السلام علیکم میں کو آج بہت خوشی تھی پئی ہے کہ الحمدللہ اسادے علاقے دے وچ اور خصوصی طور سے اسادے پروا شہر دے وچ بہت بڑی تبدیلی آنی پئی ہے کہ اسادے لوگوں کو پہلے بھی شعور ہے لیکن ہون الحمدللہ بہت زیادہ شعور آ چکے ہیں الحمدللہ پاکستان تحریک انصاف دی سب کو وڈی جیری کوشش ہے وہ تعلیم صحت ہے اور تعلیم کی وجہ یہ کہ اساں لوگوں کو شعور آ گئے اور نوجوان سارے جاگ چکے ہیں تو انشاءاللہ ہون او گالی نہ ہوسن اساں کئی دفعہ انہاں لوگوں کو یعنی جمعیت کو اور میاں خیل گروپ کو ایم این اے ایم پی اے تحصیل ناظم بڑھائے سے لیکن جیری اسادی علاقے دی اور پروی دی ترقی ہوت والے سامنے خدا را میں بار آگتا رہنا اور تو آگو میں بلا بھی آگسا کہ خدا را انہاں دے کوڑاں تے ڈٹاں تے نہ کھڑو ہن جاگ ونجو اے آنن الیکشن دے ویلے اساں لوگوں کو لولی پاپ لے کے مطلب ہونو اس الیکشن دے وچ نہ کو بیا تا کوئی ڈھنگ کو نہ آئی مولانا صاحب نے وزیر اعلیٰ دا نعرہ لا کے تے ووٹ کی دے کہ وزیر اعلیٰ پڑھوے سو تے پڑھوے کو پیرس پڑھا رہے سو یہ میں مطلب ہے اسارے میاں خیلہ نے انہاں کو بیا کوئی کام تے انہاں نے کارکردگی تہائی کو نہ صرف چند انہاں دے جڑے مخصوص لوگ صرف انہاں کو نوازے اور انہاں کو مراعات دیتن اور دیندے بھی پائیں تے ساری غریب عوام تے سارا علاقہ وہی پسماندہ ہے انہاں لوگاں نے انہاں دعائیں گروپاں نے قسم کھا دی ہوئی ہے کہ اساں پروے کو ترقی نہ دے سو تے اساں لوگاں بھی قسم کھا دی ہوئی ہے کہ اساں انہاں کو جتوے سو تو خدا را کچھ ہوش کرو مہربانی کرو تریجا 5 سالہ ہے پاکستان تحریک انصاف کی حکومت ہے عمران خان دی حکومت ہے تے عمران خان دا منشور تمہارے سامنے ہے کوئی خاندگی سرداری کو نہیں میرٹ دی پالیسی ہے تے الحمدللہ جیرے تعلیم یافتہ نوجوان ہیں نہ کو میری سفارش کی ضرورت ہے نہ شعیب خان دی تے نہ علی امین خان دی الحمدللہ خود اپنے تعلیم دی بنیاد دے ہوتے پوسٹوں دے ہوتے میں نے پائے تو یہی تعلیم اور ملک کا معیار ہو دے تو مہربانی کرو الحمدللہ میں تو آپ کو اپنی سیاسی جیری تھوڑی دی کارکردگی ہے میں کوئی ایم پی اے ایم این اے نہ لیا میں ایک دفعہ 2015 انچ ڈسٹرکٹ ممبر منتخب کیا تے ان دے بعد ڈسٹرکٹ نیب نازم 14 دے وچ اساں پاکستان تحریک انصاف دے وچ شامل تھیا سے تے الحمدللہ اس گورنمنٹ دے وچ میں تقریباً
پرواہ شہری چی اور پورے سرکل پرواہ دے بھی امل مریالی بھی سارے نال آئی حاجی مورا بھی سارے نال آئی اتھوں کو لا کے تے کڑی سمجھائی کونے امل سارے نال رمک تک الحمدللہ میں تقریباً 51 سکیم بجلی دی کرا کے دی تھی اور ہون بھی توڑے سامنے اور سارے بورڈ لگے کھڑے ڈسٹرکٹ دے فنڈ الحمدللہ مشکلات ہیں مسائل ہیں لیکن ان کے باوجود بھی کروڑوں روپے دے گلیاں نالیاں اور مختلف مطلب اسکیماں دیتے ہیں ایویں مساجد دے وچ اساں اپنے صوبائی گورنمنٹ کو پچھلے 5 سالاں دے وچ اور مدارس دے وچ درسگاہیں اور کمرے بھی تعمیر کروائے سے تے ان دے بعد مطلب سولر سسٹم بھی لوا دیتے گئے تے الحمدللہ ہن بھی ساری جڑی تحریک انصاف دی پالیسیاں ہیں تواڈے سامنے ہیں صحت کو دیکھو چا الحمدللہ لاکھاں روپے دے علاج ایک غریب آدمی ون کے تے وہ ہسپتال دے وچ کرا سکدے تے لوگ اس وقت دعائیں دینے تو انہاں لوگوں کو پوچھو کہ جن دے گھر وچ 1000 روپیہ بھی نہیں ہوندا تے 20 لاکھ روپے دا ون کے انہاں اتھا علاج تھیندے نال لوگ کو آمن ونجن دا کرایہ بھی ملدے تے یہ حکومت ہوندی ہے دوستو چیئر مہربانی کرو انہیں تعلیم کو دیکھو چاہ ہن تک یہ لوگ جڑے سارے رہ گئے نمائندے سارے سکولاں دے وچ گڈو تے گھوڑے بدھے کھڑے ہوندے گھوم پیا ہوندا اتیا تے الحمدللہ سکولاں دے وچ استاد بیٹھن تے اور سینکڑوں دی تعداد دی طلباء تعلیم حاصل کرنے پین تے یہ چیزاں ہوندیاں الحمدللہ ساری پچھلی گورنمنٹ دے وچ کچھ روڈ منظور تھے ہیں ورلڈ بینک دے وچ وہ یہ نہیں کہ ورلڈ بینک خیرات دیندا پئے وہ ساری صوبائی گورنمنٹ نے انہاں نال ایک معاہدہ کیتے اور یہ سارے تقریباً پروا دے سرکل تحصیل پروا دے 14 روڈاں جن دے وچ 7 روڈاں دا کام شروع ہے اور 7 سیکنڈ فیز دے وچ انشاءاللہ شروع تھی سی ایویں روڈ سیس فنڈ دے وچ بھی اساں کچھ روڈ جنہاں دا کام شروع تھی چکے اور مزید بھی انشاءاللہ شروع تھی ونن تو مہربانی کرو بہت اساں انہاں لوگوں کو ووٹ دے چکے ہیں پاکستان تحریک انصاف کو کامیاب کرو انشاءاللہ اساں 24 گھنٹے حاضر ہیں کہیں قسم دی کوئی خدمت ہوئے پہلے بھی حاضر ہے تے ہن بھی حاضر ہیں انشاءاللہ تے حاضر ہو سو انشاءاللہ 24 گھنٹے باقی انہاں لوگوں کو چھوڑ دیو بہت زیادہ 50 سال اساں انہاں کو حکومتاں چاہندے انہاں اپنے جائیداداں تے مراعات بنائیں تے بینک بیلنس بنائیں سارے علاقے واسطے کچھ نہیں کیتا مہربانی کرو پاکستان تحریک انصاف کو اینڈ چاہے وہ تحصیل دا الیکشن ہے چاہے ایم پی ہے یا ایم این اے ہے مہربانی کرو ایک دفعہ جتواؤ اساں انہاں علی کرنا ہے کہ بار بار جتوے سو سے تے وقت کوڑ مرے سو انشاءاللہ سارا کوڑ نہ ہو سی اساں تو ہن بھی کام کر رہے سو تے انشاءاللہ نمائندگی دے بعد وقت اساں کو دیکھ سو کہ اساں علاقے دے واسطے کیا کرنے ہیں تو مہربانی کرو میں آخر دے تے خضر خان دا گلستان خان دا عمران خان دا انہاں دی برادری دا اور اپنے اس محلے والے لوگاں دا بے حد مشکور ہاں تساں سب کو پہلے بھی عزت دیندے وے لیکن اس الیکشن کیونکہ الیکشن بہت مشکل ہے میں تھوڑا جہاں گیلا دیتی ونجا اکثر لوگ نہ کھڑ سکتے پائے تا میں کو پچھلی دفعہ وزیر اعلیٰ صاحب نال ملاقات تھی ہے تو وہ بار بار یہ تانا دیندن کہ یار تو مطلب ہے ووٹ تا لوگ نہیں دے تساں دے یہ کام کرو تے وہ کام کرو میں کہ یار تساں کام کرو انشاءاللہ سارا ہن شعور آ چکے تعلیم بھی ہے تے انشاءاللہ لوگ ہن سارے جاگن تو امید کریں گے کہ تساں ایندا ساری پارٹی نال بھرپور کام کرو بہت شکریہ جی السلام علیکم دوستو اذان کا استقبال